چلورا یا معلومیگی دا روخان کلے اعلا دے روخان کلے اعلا دے علیمان پکی اوسیگی دا مسکن دا شہداء دے دا مسکن دا شہداء دے چلورا یا معلومیگی دا روخان کلے اعلا دے روخان کلے اعلا دے علیمان پکی اوسیگی دا مسکن دا شہداء دے دا مسکن دا شہداء دے دا نعمت دا پاک سبحان دے دا پمون دا رب احسان دے مولانا رحمان سید سیب چکر لے گولستان دے چی واقع پزل در کی چی واقع پزل در کی دا چمن دا تولا بادے دا چمن دا تولا بادے چی لورا یا معلومیگی دا روخان کلے اعلا دے روخان کلے اعلا دے علیمان پکی اوسیگی دا مسکن دا شہداء دے دا مسکن دا شہداء دے مولانا محمد زامن دے ترجمان دا خولی دن دے فصاحات اللہ ورکڑے دا ہر بیان شیرین دے زلیدال پارزے کی زلیدال پارزے کی لکستور دا سبا دے لکستور دا سبا دے چلورا یا معلومیگی دا روخان کلے اعلا دے روخان کلے اعلا دے علیمان پکی اوسیگی دا مسکن دا شہداء دے دا مسکن دا شہداء دے دا اخلاق نامونا دا دا علم خزانہ دا مولانا گل قدیم خان صاحب لک شمع پروانہ دا پٹائی دا زخم زلونو دا پٹائی دا زخم زلونو غلی دال پہر چا دے غلی دال پہر چا دے چلورا یا معلومیگی دا روخان کلے اعلا دے روخان کلے اعلا دے علیمان پکی اوسیگی دا مسکن دا شہداء دے دا مسکن دا شہداء دے مولانا گلعارف خان دے دا دعوت کاری زیشان دے مولانا علی اکبر صاحب حق پرستو ترجمان دے دا مولانا شاہ زمین صاحب دا مولانا شاہ زمین صاحب خو استاذ دا علماء دے استاذ دا علماء دے چلورا یا معلومیگی دا روخان کلے اعلا دے روخان کلے اعلا دے علیمان پکی اوسیگی دا مسکن دا شہداء دے دا مسکن دا شہداء دے مولانا ضیاء الاسلام دے دا اللہ پد انعام دے کڑی خدمت دا یتیمانو دا سی خلقو لئی مقام دے زعباس اب کرتری زاریم زعباس اب کرتری زاریم دا لوی فضل دا اللہ دے دا لوی فضل دا اللہ دے چلورا یا معلومیگی دا روخان کلے اعلا دے روخان کلے اعلا دے
علیمان پکی اوسیگی دا مسکن د شهدا دے دا مسکن د شهدا دے علیمان پکی اوسیگی دا مسکن د شهدا دے دا مسکن د شهدا دے دا نظم وړاندې کیږي په आवाज د ډیر ګران او محترم رور حافظ عباس ابکر